میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ فرمائیں کہ کملی والے کو اتھائی تک محدود نہ سمجھیں بھی متا کہ انہاں دا انہاں دی ابتدا بس 12 ربیع الاول تو ہے سوار دی رات تو ہے نانا یہ تئیں دی شان دے ظہور دا ایک پہلو ہے واہ واہ ورنہ ہی محبوب علیہ الصلوۃ والسلام دا جہاں تک ہومن دا تعلق سبحان اللہ یہ کڈا ہے فرمیندے نے سن یہ حدیث جابر دا وی ترجمہ وچ بیا حدیثاں دا ترجمہ وی وچ تے صرف اے شعر نہیں ہے ببر شعر ہے سبحان اللہ میاں محمد بخش صاحب رحمتہ اللہ علیہ فرمیندے نور نبی دا جد آدم ہویا نور نبی دا ادو آ جد آدم ہویا نور نبی دا کیا بات سبحان اللہ واہ واہ سبحان اللہ ناراض تھی گیا واہ واہ امین چشتی میں کو ای انترے دوتے داد ریتی ہے بھی صدق تھی ماں استادا میرے ساؤنڈ کو ایج تھی یہ جڑا اوکھا کہیں نہیں کیتا جڑا تو سو بیٹھے کرے میں یکے سوکھے سوکھے پڑھ کے لگے میں چپ کر کے پیچھے یہ تعریف ہی کرے نہیں میرا کیونکہ اپنا جگر دا خون لگتا پیا ہوں دے ایمس جگر ساؤنڈ میرے نال ٹھیک نہ ٹور رہے تو میں بل ساؤنڈ آلے کو ہلے نہ بھامے ہووے ہوا تلے راتے بھامے ہووے تیرا تے بھامے ہووے میرا ہوئے امین چشتی تے بھامے ہووے غزن پر بہشتی کوئی ہووے جنا میرا اپنا جگر دا خون لگ سی تے پرلا میرے نال صحیح نہ ٹر سی تے ول آخر ارمان تا لگ دے یار افسوس تا لگ دے یا کوئی نہ تے امین آکھے بھی میرے ساؤنڈ کو پورا اوکھا استادا تو آن کرے دے سبحان اللہ آکھ تا میں ولا سبحان اللہ نور نبی دا سبحان اللہ کیا بات نور جد آدم ہویا مسلک دیوبند دے چوٹی دے عالم دین مولانا اشرف علی صاحب تھانوی اپنی کتاب نشر الطیب فی ذکر نبی الحبیب دے اندر حضرت جابر دی حدیث پاک لکھ کے یہ گل پہ کریں سبحان اللہ نور نبی دا اتو آ تے جد آدم ہویا اول آخر دوویں پاسے اول آخر دوویں پاسے آپ ہی مل کھلویا آپ ہی اول اول آخر اول بھی ساڈا نبی تے آخر ساڈا نبی سبحان اللہ نبی دی شان دے وچ اول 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 آخر هو الاول والآخر سبحان اللہ هو ابو بکر هو علی سبحان اللہ واہ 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 واہ